مینوں اک دن اپنے کم دے اتے فخر محسوس ہویا جی۔ کداں نا، مینوں اک ٹیلی فون آؤندا اے دبئی والے نمبر توں۔ السلام علیکم جی، میں وعلیکم السلام۔ اس آکھیا، میں ایڈا کر مجبور ہاں کہ جڈا میں دس وی نہیں تہانوں سکدا، تے منڈا رو پیا فون دے وچ۔ میں کہیا، ہیلو، ہیلو، میں کہیا، ہور آواز کٹی گئی اے یا سگنل the problem اے؟ میں کہیا، میری آواز پئی آؤندی اے؟ تے اوہنے آکھیا، آؤندی اے۔ تے میں کہیا، ایڈا کیوں چریا؟ تے اس آکھیا، میں تہانوں کا بالکل نہیں جاندا، تسی کی اے او کی نہیں، نہ ہی میں تہاڈا فین ہاں تے نہ ہی میں تہاڈا فالوور ہاں۔ میں کہیا، ٹھیک اے۔ میں کہیا، ٹیلی فون نمبر کتھوں لیا؟ آہندا، دسنا گل۔ اس آکھیا، میں جلال پور جٹاں دا، گجرات دا۔ تے مینوں کوئی دبئی عرصہ ہو گیا۔ تے میرا ایتھے کوئی کم شم سیٹ نہیں سی تے گھر دے مینوں آہندے سن بئی توں پیسے نہیں گھلدا، تے میں آہنا وی میرے کول کم کوئی نہیں، میں پیسے کتھوں گھلاں؟ تے اوہ آہندے سن وی ساڈے محلے دا فلانا وی اوتھے وے، رشتے دار وی اوتھے نیں، دبئی بے بھا نیں تے سارے ہی لگے نیں، تیرے واسطے ہی دبئی بھکھا ہو گیا سر۔ تے مینوں میرے ارباب نے نا ایتھے مطلب نہیں کوئی چنگا ہتھ پوایا تے تعاون اچھا نہیں کیتا تے ذلیل کیتا۔ ایتھے وی میں قرضئی ہو گیا، مطلب روم دا کرایہ دین والا اے، کوئی اپنا مارکیٹ ہو یا کھان پین، ان پانی جو کردا اے تے اوہ وی دین والا اے۔ قرضئی وی ہو گیا، گھروں وی جھوٹا پے گیا، تے ایتھے وی ذلیل ہو گیا تے میں نا بہت مجبور ساں۔ تے میں ارادہ کر لیا سی وی اتلی بلڈنگ توں نا چھال مار دینی اے تھلے تے خودکشی کر لینی۔ اس آکھیا، میرا دل ایہہ سی وی میں خودکشی کرنی اے۔ تے اوہنے فیر ساری گل دسی۔ اس آکھیا، مینوں ایہہ فیر جانا تے میں پاکستان آیا نا، تے میں مریاں نوں مینوں ٹھیک ویکھاں۔ ایہہ گل ذوالفقار بھٹو نوں جدوں پھانسی لگے نا چاڑھن، تے اوہناں آکھیا وی، تساں آکھیا مینوں تیار کرو، مینوں شیو کراؤ میری۔ ہاں۔ تے اوہ کہیا، آکھیا وی ہن تے توں مطلب دنیا توں ٹر چلا۔ تے ذوالفقار آکھیا، میں ٹر چلاں دنیا توں، مینوں دنیا اک واری ویکھنا اے۔ ہاں، ہاں، ہاں۔ موئے نوں تے مینوں ویکھنا اے نا۔ تے میں، اوہ کلین شیو رہندا سی نا ذوالفقار بھٹو۔ اس آکھیا میں شیو شوو کرنی اے، مطلب اوہ تاں پھانسی چاڑھے ہوئے نے، نہیں تے اوہ کیتی جاندی اے ڈیمانڈ پوری اوہدی آخری ویلے۔ تے اوہ منڈا آکھن لگا دبئی والا وی میں بالکل ریڈی ہو کے، تیار شیار ہو کے، خط شد کرا کے، کٹنگ شٹنگ کرا کے تے مر جانا سی، بالکل تہیا کر لیا۔ اوہ ریڈیو چلدا سی کسے دور دے وچ، تے گل شغل والی، اوہ نظام الدین ہویا۔ تے اوہ آہندا، اوہ کسے بندے نے نا پنڈ کو روٹیاں دی بنھی۔ ہاں۔ تے ٹریا جائے پیا تے کسے پچھیا، کتھے چلا ایں؟ تے اس آکھیا، گڈی تھلے آ کے مرنا تے ٹرین نال جانا پیا لین نال۔ تے اوہنے آکھیا، پنڈ روٹیاں دی بنھی؟ اس آکھیا، بھکھا تے نہ نا مراں۔ ٹرین لیٹ ہوئی۔ Train late. مرن دا وی کوئی طریقہ ہوندا اے۔ تے منڈے آکھیا، میں پورا بالکل ٹین شین ہو کے نا، شیو شوو، خط شد کڈھا کے، وال شال کٹا کٹو کے، تے میں بس اودوں نا مر جانا سی۔ تے اوہ انج موبائل پھڑیا تے میرا دل سی وی موبائل دے وچ نا کوئی اپنا پیغام وی ریکارڈ کراں وی میں گھردیاں دا ستیا تے کفیلاں ارباباں دا ستیا خودکشی کرن لگا۔ تے اوہ میں ویڈیو بنانی سی تے اوہ ایویں یوٹیوب کھلا تے سامنے ویڈیو تہاڈی آ گئی۔ مینوں پیا آہندا، تہاڈی ویڈیو ویکھی۔ میں کہیا، کیہڑی؟ آکھن لگا، اوہ ویڈیو میں ویکھی کہ جدوں تسی یونانوں اگانہہ گئے ہو تے اوہ سربیا تے مقدونیہ تے جنگلاں چ کھجل ہوئے ہو تے بڑی تہاں ذلالت ویکھی۔ میں کہیا، بھئی ویکھی۔ آہندا، تہاں ویڈیو دے وچ ایہہ اپنی کہانی سنائی وی۔ میں کہیا، سنائی۔ اس آکھیا، اوہ ویڈیو میرے سامنے آئی۔ تے اس آکھیا، میں ایہہ وی نہیں تہانوں جاندا تے کی ہے اوہ تے کی نہیں ہے، نہ ہی میں تہاڈا فین فالوور ہاں، ایہہ وی نہیں میں تہاڈا فین ہاں۔ اس آکھیا، جدوں میں اوہ گل سنی نا تہاڈی بھئی انج انج میں جنگلاں چ کھجل ہویا، چشمیاں توں پانی پیتا اے، جنگلاں چوں ناشپاتیاں تے سیب کھوہ کھوہ کھادے نیں، تے اوہ میں ساری کہانی سن کے نا، تے میں فیر اپنے دل چ، اپنے ذہن چ ایہہ گل سوچی وی کہ ایڈا ذلیل ہو کے بندہ تے اج ایڈا فیمس ہو سکدا اے تے اللہ دا رحمت کرم ہو سکدا اے۔ تے میں وی ذلیل ہی پیا ہونا تے میرے وی تے حالات بدلن دے نا، تے میں تہاڈی ویڈیو ویکھ کے تے مرن دا ارادہ کینسل کر چھڈیا۔ لو جی، اوہنے اینی گل کیتی، ہور وی اوہنے فیر اپنی کہانیاں دسیاں کہ ساڈیاں پچھے کی مجبوریاں، میریاں کوئی ذمہ داریاں، پیو میرا سر تے کوئی نہیں۔ اس آکھیا، سچے گھر دے وی ہے نیں کہ پیسہ نہیں گھلدا، جنہاں لا کے گھلے اوہناں نوں دل ہوندا بئی چلو کوئی۔ کجھ گھلنا۔ اوہنے آکھیا، سچے اوہ وی ہے نیں اپنے تھاں، اونج ایتھے جھوٹا میں وی نہیں۔ تے اس آکھیا، فیر اینا کو میں کھجل ہویا، بڑی کہانی سنائی۔ اوہ میں فیر اس دن اپنے ایہہ ویڈیو بنان والے کم تے فخر محسوس کیتا۔ مینوں اندروں دی خوشی ہوئی کہ چلو یار، میں اوہنوں کوئی ہتھیں کوئی پیسہ نہیں دے سکیا بئی لے تیرے حالات بدل جان۔ گلاں گلاں دے نال، اوہ گلاں نال ای کسے نوں آسرا تے دے چھڑیا اے نا۔ بالکل۔ کسے نوں ایہہ تے نہیں آکھیا کہ جدوں حالات ماڑے ہو جان تے فیر ماری جاؤ، بہتر اے کہ ایہو جیہے حالاتاں نال مر جاؤ۔ کوئی گل نہیں، حالات بدل جاندے نیں۔ حالات سے سہمے ہوئے لوگوں کو بتا دو، حالات بدل جاتے ہیں، یکساں نہیں رہتے۔ کدی وقت اکو جیہا نہیں رہیا۔ ایہہ اڈدا کاں بنیرے تے، اج تیرے تے، کل میرے تے۔ وقت کسے دی جاگیر نہیں۔ لیکن ایہدے واسطے شرط ایہہ وے کہ تسی ہمت نہ ہارو۔